دے ظالم بادشاہ کتے گئے دنیا دے اندر اپنی بادشاہت کا ڈنکا بجاون والے کتے گئے الملک الجبار اج مننا پوسی سب دیاں بادشاہتاں ختم تے جیتی بادشاہت کو زوال کوئی نہیں وہ صرف اللہ دی ذات ہے اللہ تعالیٰ فرماسی لم یبقى الا انا ہر بندے دی سفارش مک گئی میں اللہ دی ذات باقیاں اللہ ہے مٹھ برسی تے اس مٹھ میں بھی مشرک کوئی نہیں آونا بے شک یاد رکھنا مشرک اتنا اللہ دی نظر دے اندر مبغوض تے مردود ہے کہ اس مٹھ والی آخری جڑی چانس تے گنجائش ہونی ہے اس وچوں بھی محروم راسی او مٹھ بھر کے اللہ تعالیٰ جنت کے اندر آپ سبحان اللہ اس واسطے اب تو رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا یہ قطرہ بخشے مینوں کم بن جائے میرا فرشتے سنیا اللہ دی کلام فلما سمعت الملائکہ جھوم اٹھے اللہ آپ پڑھن والا قرآن کلام مقدس میدان جنت دا تے سنن والے فرشتیاں دی پاک جماعت آپ سبحان اللہ فلما سمعت الملائکہ فرشتیاں جدوں قرآن سنیا اللہ دی زبان وچوں مست ہو گئے جھوم اٹھے آکھن لگے توبہ اے دعا میں تانوں سناونی آئی او بچے جنہاں دی اج دستار بندی تساں ویکھیے اے اس دعا دا مصداق بن سن او فرشتے جس ویلے اللہ دی کلام سن دین اللہ دی تلاوت سن دین قرآن چونکہ اس تو پہلے انہاں دے کناں تے پیائی کوئی نہیں کیوں اس واسطے کہ وہ لوح محفوظ دے اندر مکنون تے بندے بل ہوا قرآن مجید فی لوح محفوظ فرشتیاں بھی پتہ کوئی نہیں اس لوح محفوظ وچوں پوشیدہ تے مکنون قرآن وچوں دو سورتاں دا انتخاب کیتا ہے یاسین والقرآن الحکیم او میرا انوکھا پیغمبر سبحان اللہ تفصیل دا وقت نہیں یاسین او میرے بے مثال پیغمبر یاسین آسمانہ دے اندر بھی یہ دی عظمت دی مثال کوئی نہیں زمینہ دے اندر بھی یہ دی عظمت تے یہ دی عزت دی مثال کوئی نہیں بڑا عجیب و غریب تے انوکھا میرا پیغمبر والقرآن الحکیم والقرآن الحکیم میں نے اپنی اس کلام قرآن مقدس دی قسم ہے میرا پیغمبر انکا لمن المرسلین اور دنیا دے اندر آئے بکواس کھڑے کر سن مخالف ایک پاگے لوگ آئے نعوذ باللہ اے شاعر ہے کوئی اکسی کاہن تے نجومی ہے کوئی اکسی کذاب تے جھوٹا ہے کوئی اکسی میاں ایڈا دماغ ٹھکانے تے کوئی نہیں رہا لیکن میرے پیغمبر میں نو قسمت چکو کے آکھڑ دی اس واسطے ضرورت پہ گئی کہ تاکہ توڑے دل دے ہوتے کوئی انہاں دیاں گلاں دا اثر نہ ہو بنے والقرآن الحکیم میں نو سچے قرآن دی قسم ہے میرا پیغمبر انکا لمن المرسلین تو قرآن پاک دے مطابق میرے رسولہ وچوں ایک انمول موتی ہے ایک گوہر ہے ساری کائنات بھی اس گوہر تے موتی دی مثال قائم کرنا چاہے تے کسے دے اندر طاقت کوئی نہیں اور ساری کائنات کتھوں لے آ سکتی ہے میں اللہ کریم دی دکان میری دکان میں چلی اور تیرے ورگا میں بڑھایا ہی کوئی نہیں انکا لمن المرسلین علی صراط مستقیم
مستقیم. میرے پیغمبر مینوں اپنے قرآن دی قسم ہے جیڑا بھی قرآن دے نال اپنا تعلق پیدا کرسی چاہے میرا پیغمبر تے چاہے پیغمبر دا امتی ہوئے علی صراط مستقیم. او جیڑا نماز دے اندر صراط مستقیم دی دعا کھڑے کر دے ہو اہدنا الصراط المستقیم میں تھوڑی دعا قبول چکی تھی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اے صراط مستقیم نو اپنے سینے دے نال لا لو دنیا دے اندر بھی سیدھی راہ دے اُتے چل جاؤ گے. قیامت والے دن بھی بہشت دے اُتے دروازے تے اللہ دے فرشتے تواڈے انتظار وچ کھڑے. کوئی بیچارہ غریب کوئی الوا تلوا جسے کوئی شاعری کوئی نہیں نہ دکان نہ مکان نہ کپڑا کپڑا او بیچارہ منگ پن کے گزارا کرن والا لیکن قرآن دے نال اپنے دل نو منور چکیتا ہے. اس نے اللہ دے فرشتے بھی اکثر سلام سبحان اللہ سلام علیکم سلام علیکم سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار. میرے بھائیوں عزمے کر رہا سا فرشتیاں نے تلاوت سنی تے کیا کہنے لگے توبہ لأمت تنزل علیہا توبہ لأمت. اور کتنی واہ خوش نصیب امت ہے جس امت دی ہدایت واسطے اے قرآن نازل ہوئے. سبحان اللہ. اوے امت تے مبارکہ ہوئے امت آئی بھی کوئی نہیں حالت جہان بڑھیا بھی کوئی نہیں لیکن مبارکہ قرآن سن کے فرشتے پہلے کھڑے دیتے توبہ لأمت تنزل علیہا ھذا. او بڑی خوش نصیب امت ہے جس امت دی ہدایت کا انتظام کرنے واسطے اللہ اے کلام اتارنی ہے. دوسری دعا توبہ اوے خوش نصیب دل اوے خوش نصیب سینے اوے خوش نصیب سینے جنہ دے اندر اے اللہ دی کلام محفوظ ہوئے سی. خوش نصیب والدین خوش نصیب انہاں دے بچے جنہاں نے اپنے سینے دے اندر اے قرآن محفوظ کر کے فرشتیاں دی وہ دعا حاصل کر لئی. توبہ لأجوافٍ تحمل ھذا. بہت خوش نصیب او سینے جنہ سینہ دے اندر اللہ دی اے کلام محفوظ ہو سی. تے تیسری دعا کیڑی توبہ لألسنۃ تتکلم بھذا. او نہ زباناں چوم لواں سبحان اللہ انہاں زباناں چوم کے پیار دیواں جنہ زباناں دے واسطے اللہ دے او فرشتے اس وقت دعا پہ کر دے انہاں زباناں تے اے اللہ دی کلام جاری رسی. میرے بھائیو خیال نہیں کر سکتے ہو تصور بھی نہیں لے آ سکتے ہو صبح دے وقت جڑا بندہ بیٹھتا ہے قاری صاحب تے کو سارے طالب علم اللہ دی کلام پڑھ پڑھ کے 8-9 گھنٹے 11 بجے دن تھوڑا جہا آرام پر اس آرام دے اندر سمجھ دے اتے بھی قرآن پڑھن دے وعدے 2 گھنٹے سم کے او بندے قاری صاحب بھی تے ابو طالب علمی لیکن سمجھ دے اتے بھی قرآن پڑھن دا آ جائے. پھر نماز پڑھ کے کلاس پھر شروع ہو گئی عصر تک. پھر عصر دے بعد تھوڑا جہا وقفہ مغرب تک تاکہ تھوڑا جہا چل پھر کے اپنی طبیعت حساس بشاس کر لو بچے ہو. پھر مغرب دے بعد عشاء تک پھر عشاء دے بعد 10-11 بجے تک سارا دن تے ساری رات انہاں زباناں دے اوتے اللہ دا قرآن جاری ہے. اللہ دے فرشتے پہ آکھدے توبہ لألسنۃ تتکلم بھذا. توبہ لألسنۃ اوے واہ خوش نصیب زباناں جنہاں زباناں تے اے اللہ دا قرآن جاری ہو سی. میرے بھائیو اے خوش نصیب بچے جنہاں خوش نصیب بچیاں نوں
پاک پیغمبر دی زبان تو تمغہ ملے ہے. اوے لوگ تانوں بے شک حقیر سمجھن, لوگ تانوں گھٹیا سمجھن, لوگ تانوں چٹائی دے اوتے گھسیاں کردا والا سمجھن, لیکن میں محمد مصطفیٰ تو پوچھو او کائنات دا صدر بھی تواڈے پیر دی جُتی دے برابر ہے. اللہ خیرکم خیرکم من تعلم القرآن وعلمہ. کیوں اتنا مقام کیوں ملیا ہے؟ ایک غریب دا بچہ, اتنا اچھا کپڑا کوئی نہیں, اچھا لباس کوئی نہیں, اچھی رہائش کوئی نہیں, اچھا کھانا کوئی نہیں, ماں باپ دیاں شفقتاں تو دور ہے, بہناں بھائیاں دے پیار تو دور ہے, لیکن اللہ نے کلام دے نال سینہ معمور ہے. اللہ فرماندے نے پیراں دے اوتے بھار پا کے نہ ٹری میرا بچہ. اللہ فرشتیاں کو آخدے جا اس بچے دے قدموں دے تلے پر بچھائے میرا قرآن پڑھتا ہی, اے میرے قرآن کو سینے دے اندر محفوظ کر رہے. تے خوش نصیب ہو تسی جنہ دی حلال کمائی انہ بچیاں واسطے اللہ نے قبول فرمایا. این سعادت بزور بازو نیست تانا بخشت خدای بخشندہ. بڑے بڑے کروڑ پتی, بڑے بڑے ارب پتی, بڑے بڑے کھرب پتی جنہاں نوں ایک پائی تے ایک پیسہ دیوڑ دی بھی تک گنجائش کوئی نہیں ہوندی. اچھا جی سوچ کے دساں گے تانوں جدوں بھی انہاں دے سامنے کوئی تقاضا رکھو مسجد مدرسے دا طالب علم دی غذا دا, اچھا جی مشورہ کر کے دساں گے. سمجھو جڑا مشورے وچ پایا گیا کیوں الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء. جدوں اپنے پتر دی آوے نا شادی بیاہ دا وقت چوں ضلعیاں تائیں 8 ضلعیاں تائیں ولیمے دی دعوت, او 1 دن 2 دن 3 دن 4 دن 5 دن ولیمہ چل رہا ہے. او بڑے بڑے ڈیرے دار, بڑے بڑے سرمایہ دار, جاگیردار دعوتاں کھا کھا کے جا رہے ہیں, اسلامیاں دے رہے ہیں. اتھے لکھاں تے کروڑاں بھی خرچ ہو جائے کوئی پرواہ نہیں, اس واسطے کہ اتھے ذرا لک اچھا ہونا ہے نا. بادشاہو فلاں بندے ولیمہ کیتا ہے پر کمال چا کیتے. ایتھے اللہ دی راہ تے قرآن پڑھن والے واسطے شیطان دا چھوڑ پر انہاں مولویاں دا تو منگڑ دینن دے بغیر کام کرے. جدوں ویکھو بس یہ تے جمعے تے عید تے اگے پیچھے انہاں نوں ایو ہی کام ہے. بھائی اے کم بھی قسمت والے نوں نصیب. اسی اس دین دی خاطر منگن اتے ہوئی فخر محسوس کر دیا. کیوں دین دی خاطر منگیا میرے پاک محبوب صلی اللہ علیہ وسلم. صحابہ ود کے کہندے نے, ایک کہتا ہے جی ادھا مال میں گھر چھوڑا ہے تے ادھا مال تواڈی خدمت لیا کے رکھے. دوسرا عاشق بولدا ہے یا رسول اللہ جی اس ادھا دتا تے کیڑا کمال ہے, میں تے گھر دیاں دیواراں تے بھی ہاتھ پھیردا رہا, کوئی ایک سوئی بھی باقی نہ. سارا کچھ اللہ تے اللہ دے رسول نو خوش کرن واسطے میں اکٹھا چکیتا ہے, پاک پیغمبر دی خدمت کے اندر آ کے رکھ دیتا ہے. جنہاں نوں آخرت دی سمجھ آ گئی انہاں نے مال نہیں لٹایا. اللہ اکبر. این معلوم ہوندا سی کہ مال انہاں دا اپنا ہے ہی نہیں, کسے دا مال لٹا رہے ہیں. لیکن جنہاں نوں آخرت دی سمجھ نہیں آئی انہاں نوں ایک پائی تے دھیلا دیون واسطے بھی ہاں مٹھ بھری جاندی ہے. توبہ تے خرچ کریے. بادشاہ شادی بیاہ دے تے خرچ کرساں. میرے بھائیو ایتھے خرچ کرو گے جویں او جس دے اوتے خرچ ہونا ہے, جویں او بے مثال بچہ خیرکم من تعلم القرآن وعلمہ. انہی طرح جیڑا انہاں دی غذا, انہاں دے علاج معالجہ, انہاں دے لباس, انہاں دی ضروریات پوری کرن واسطے کوشش چکر سی. اللہ پاک فرماندے قرآن پڑھن والیاں دے نال محبت کیتی گئی, تم ہی میرا محبوب بن گئے, تم ہی میرا محبوب بن گئے. لیکن اے یاد رکھو کوئی کچھ کرنا رہے کسی دی گل دا اثر لے بغیر اللہ رب العزت سانو توانو دین دی خدمت واسطے قبول کیتی رکھے. تاکہ حیات اس دین کی خدمت کے اندر سانو لائی رکھے. اللہ انہاں الفاظاں قبول فرمائے. آخر دعوانا الحمدللہ.